بابو، کیدا تت ہوئے تے دھپ دا ویکھو۔ آ پیاں۔ کدا کھوترنی ایں یار؟ اے نالی نوں کترا کو سارا سدھی پدھری کرن آیا آسو۔ پچھلی واری انہاں ساڈی ادھی لاہ لئی، اسی اس واری انہاں دی لاہندے پئے آں۔ گل تاں ہن اتنی ہے نا۔ باہر آئی، میں کہ بندہ شندہ کوئی، تاں کر کے جیہڑا نا ادھی کھوتردا پیا نالی اپنے حصے۔ جیہڑی کوئی جگہ پا جا، لالچ ہی لیا نا۔ مسافر صاحب، او چلے وی ہو؟ ہاں، چلے آں یار، راتی پانی دی اپنی واری آ۔ گھنٹہ کو سارا میں کہ پانی وی پہلو جیہڑا نا، او کھول لو، ٹھیک ہے؟ پتہ کوئی نہیں کسے دا۔ ٹینشن نہیں لینی، گناہ نہیں کسا کرنا۔ ٹھیک ہو گیا۔ لے ہن کدا؟ میں ٹائم ہو گیا، چل مجھی چوویے کہ دودھ پانی شانی پاویے۔ سمجھ آئی؟ ٹھیک ہو گئی۔ اے جیہڑیاں میں گلاں کیتیاں نے، ایندی سمجھ آئی ہے؟ آ گئی۔ اے کو میں سیریس نہ کر رہیا، اک ڈائیلاگ جے مار رہیا۔ اج کل جیہڑی ساڈی جٹکی عوام کر رہی آ، نالی آ، او اپنی سائیڈ ولوں کھوتر چھڑنی آ۔ بنا اک دوجی نال ساجھا جیہڑا ہونا، انہاں نال شد لائی رکھنی۔ بھائی، اے اک دنیا ہے، اتھے اج اسی آں، کل کوئی ہور آ۔ کتنے ٹر ویندے نے، کتنے آندے پن۔ سدا بادشاہی او سوہنے رب دی اخلاق توں ودھ کے کوئی شے نہیں۔ سمجھ آئی؟ گھنٹہ پانی ودھ لا لینا اپنی سائیڈ ول، دودھا چ پانی ٹھوک دینا، اس شے نال اگیر کونی ہوندی، وقتی ہوئی چس جی ہوندی آ۔ لہذا اس گلا سارے جیہڑا نا پرہیز کرو زمیندار بھائی، ویڈیو محسوس نہیں کرنا۔ ہسدے رہو تے وسدے رہو۔